الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا صدق اللہ مولانا العظیم۔ آواز بلند پڑھی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ۔ بسط واجب الاحترام زینت محفل وارثان محراب و منبر علماء کرام مہمانان گرامی حاضرین و سامعین، آج دی بابرکت محفل پاک نواسہ رسول جگر گوشہ بطول فرزند علی دل بند حسن سیدنا و مولانا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ وعلیہ السلام آپ دی بارگاہ ناز دے اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے بسلسلہ ایصال ثواب عمران علی مرحوم و مغفور انتہائی محبت اور عقیدت دے نال منعقد کیتی گئی۔ جناب محترم نوید کمبو صاحب جملہ انہ دے رفقا جنہ نے اہتمام کیتا، اللہ کریم کاوش اپنی بارگاہ قبول فرمائے اور مرحوم واسطے ذریعہ نجات بنائے۔ جتنے اب آپ جمع ہو میں تسی سارے اللہ سب واسطے بخشش دا ذریعہ بنائے۔ میرے تو پہلے جناب محترم المقام عزت مآب حضرت قبلہ علامہ مولانا قاری احسان صاحب بہت خوبصورتی دے نال اہل بیت اطہار دی بارگاہ ہدیہ عقیدت پیش کر رہے سن اور مجمع تے چھا گئے سن۔ اللہ تعالیٰ صدقہ حضور دے ذکر پاک دا آل بیت اطہار دے ذکر دا صدقہ اللہ کریم انہ دے علم اچ عمل اچ سوز و گداز اچ مقام و مرتبہ اچ برکتاں عطا فرمائے۔ دیگر علماء تشریف فرمانے میں اسماء تو واقف نہیں، اللہ تعالیٰ سب دانا قبول فرمائے، علم و عمل اچ برکتاں عطا فرمائے۔ جڑے مقدس کلمات حصول برکت واسطے میں تلاوت کرن دا شرف حاصل کیتا، او دے ضمن چند گزارشات پڑھی سماعتاں دی نظر کرانگا۔ آیت کریمہ دا کچھ حصہ جڑا میں پڑھیا اکثر علماء کو لو تسی سن دے ہو، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندہ محبوب تیرے اللہ نے ارادہ کر لیا کہ توڑے گھر والیاں تو ہر قسم دی نجاست ناپاکی پلیدی دور رکھن دا، دور رکھاں گا بھی اور انج پاک رکھاں گا جی میں پاک رکھن دا حق کی۔ علماء تشریف فرمان ایک طالب علم ہوندی حیثیت نہ لرز کراں، اللہ دا جڑا ارادہ ہے نا یہ ازلی ہوندہ ہے۔ اللہ دا ارادہ ذرا سارے بولو، اللہ دا ارادہ تے اے ارادہ فرما رہے ہیں، فرماندہ میرا ارادہ تیرے گھر والے تو نجاست نو دور رکھاں کہ جدہ ارادہ ازلی ہے پھر مننا پہ گا نا حضور دا گھر ازلاں تو پاک ہے۔ میرے سید اعلیٰ حضرت نے فرمایا نا آب تطہیر سے جس میں پودے جمے، تسی تے میں بھی پانی نال بنے ہیں تے آب پانی نو آخ دیں،
تے اسی جس پانی نال بنے ہاں انہوں اسی پاک نہیں کہہ سکتے، لیکن اعلیٰ حضرت کی فرما رہے ہیں جدے نال حضور دے نفوس قدسیہ بنے آب تطہیر سے۔ ایک کسی مولوی نے پوچھی تے صحیح کہ آب تطہیر کس پانی نو اعلیٰ حضرت کہہ رہے ہیں، تو انہوں پتہ لگ جائے کہ اعلیٰ حضرت شان اہل بیت کے انداز نال بیان کیتے آب تطہیر سے جس میں پودے جمے اس ریاض نجابت پہ لاکھوں سلام، اور خون خیر الرسول سے ہے جن کا خمیر ان کی بے لوث تینت پہ لاکھوں سلام۔ حضرت عبداللہ بن زبیر تشریف فرما سن آقا کریم دی بارگاہ اندر، نبی علیہ السلام نے ابن زبیر نو فرمایا ہے پچھنے لوائے نہ خون نکلیا، اضافی خون کڑا کے پیالہ دیتا خون آلا کہ اے عبداللہ اتھے رکھ کے آج جتھے کوئی ویکھ نہ سکے، کسی دی نظر نہ پوے، چھپا آئی نو کدرے۔ ابن زبیر نکلے باہر جا کے چیک کرن بھئی انہوں میں کتھے رکھا، سوچ سوچ کے اخیر نو پی لیا، خون مبارک پی کے اندر حضور دے دربار اچ بہ گئے۔ آقا کریم علیہ السلام نے فرمایا ہاں بھئی عبداللہ کتھے رکھی؟ عرض کیتی آقا اتھے رکھیا جتھے ہن میں بھی نہیں ویکھ سکتا۔ پھر نبی علیہ السلام نے فرمایا پیتے نہیں لیا؟ جی آقا پی لیا۔ ہن قرآن کی آقدہ خون دے بارے حرمت علیکم المیتۃ والدم، مردار بھی حرام ہے تے خون بھی، قرآن ہے آکھ ہے۔ ابن زبیر 10 رن میں پی لیا، انہاں قرآن نہیں سی سنیا سی تے پھر پی کے حضور کو لائے، اگو سرکار کی فرمایا، فرمایا میرا خون پی کے اپنے آپ نو جہنم دی آگ تو بچا لئی، ہمیشہ واسطے محفوظ کر لیا۔ اور ایک روایت چاہتا ہے کہ حضور علیہ السلام دے ایک صحابی نے جنگ دے موقع تے حضور علیہ السلام نو زخم آیا نا تے انہیں لب رکھ کے حضور علیہ السلام دا خون نوش کر لیا، پی لیا۔ سنان بن انس انہاں دا نام سی، جس وقت انہاں خون نوش فرمایا نا تے نبی علیہ السلام نے فرمایا جدے نال میرا خون مل گیا اودے چ گناہ آ ہی نہیں سکتا، جدے نال میں محمد دا خون مل جائے اودے چ گناہ نہیں آ سکتا، نبی علیہ السلام نے فرمایا۔ اچھا ابن زبیر نے خون پی لیا، جہنم تو محفوظ، ویسے صحابی تے ہے ہی جنتی نا، ایک اضافی ڈگری سرکار نے دے دیتی، یعنی خون دی برکت بیان کی تھی حضور علیہ السلام نے۔ نہیں تے صحابی ہوئے جس ایمان دی اکھ نال حضور نو ویکھ لیا تے خاتمہ بالایمان ہویا وہ پکا جنتی۔ سمجھ آگئی میری گل؟ تو علامہ ابن کثیر نے لکھیا کہ جب تک ابن زبیر زندہ رہے ساری زندگی انہاں دے جسم وچ حضور دے خون دی خوشبو آندی، ساری زندگی۔ اور پھر اے نہیں کہ جب تک زندہ رہے تاں خوشبو آندی رہی۔ ابن کثیر بہت بڑا نقاد ہے، وہ آکھدا ہے کہ جدو آپ دی شہادت ہوئی نا میت وچوں خون رسول دی خوشبو آندی رہی، پھر جدو آپ نو دفن کیتا تے آپ دی قبر دی مٹی وچوں بھی خون رسول دی خوشبو آندی۔ ماشاءاللہ تسی ذوق والے بندے ہو، قاری صاحب نے جس انداز نال پڑھیا تے تساں جویں سنیا میرا کلیجہ ٹھنڈا ہویا بھی انج دے لوگ بھی ہیں اتھے۔ میں ہن جڑی اگلی گل کرن لگا نا ذرا توجہ کرنا کہ جس ایک پیالہ خون دا صرف پی لیا اودے جسم وچوں بھی خون رسول دی خوشبو آندی، اودی میت وچوں بھی خون رسول دی خوشبو آندی، اودی قبر دی مٹی وچوں بھی خون رسول دی خوشبو آندی۔ یار جس اتنا سارا پیالہ پیتا ہے او دا شان ہے تے جڑے بنے ہی مصطفیٰ دے خون نال سن۔ اللہ اکبر۔ جڑے بنے ہی حضور علیہ السلام دے خون نال سن۔ اعلیٰ حضرت فرماندے ہیں کیا بات رضا اس چمنستان کرم کی، کیا بات رضا اس چمنستان کرم کی، زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول۔ حضور علیہ السلام نے ریحان فرمایا نا بھئی حسن و حسین میرے دنیا دے گلشن دے پھول نے، تے ریحان اس پھول نو آکھیا جاندا جیدی ڈنڈی وچ بھی خوشبو ہوگی، مگر نہ گلاب دا پھول سارے پھولاں دا سی سردار نہیں سمجھدے ہے بھی ہے، او دی ڈنڈی چ خوشبو نہیں ہوندی۔
ریحان او پھل ہے جدی ڈنڈی وچ بھی خوشبو ہوگی تے سرکار شہزادیاں نو چمدے بھی ہیں تے سنگدے بھی ہیں تے صحابہ پوچھدے نے آقا اے پتر چمے تے جاندے نے سنگدے پہلی بار کسے نو ویکھیا فرمایا اے میرے دنیا دے گلشن دے پھل نے مینوں انہاں وچوں خوشبو آندی پتہ لگا جنہاں شہزادیاں وچوں نبیاں دے سلطان نو خوشبو آندی ہوئے کسی بغیرت نو تے دے وچوں خوشبو نہیں نہ آ سکتی غیرت مند نو ہی آئے گی تو اسی خوش بختاں خوش نصیباں ساڑا تعلق حضور دی آل نال بھی ہے سرکار دے اصحاب نال بھی ساڑے ایک ہاتھ وچ آل دا دامن ہے دوسرے ہاتھ وچ اصحاب دا دامن ہے نہ یہ ہاتھ خالی نہ یہ ہاتھ خالی اعلیٰ حضرت فرمایا ان کے مولا کے ان پہ کروڑوں درود ان کے اصحاب و عطرت پہ لاکھوں سلام تو گل عرض کر رہے ہیں میرے مصطفیٰ کریم علیہ السلام دا گھرانہ پاک ایکو کٹاؤ کاری صاحب شروع بہت اچھا چل رہا سی ذرا سیٹنگ اتھے دوبارہ لے آؤ میرے مصطفیٰ کریم علیہ السلام دا پورا گھرانہ پاک ہن اے جڑی آیت مقدسہ دا حصہ جڑا میں تلاوت کیتا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے ارادہ کر لیا ہر قسم دی نجاست ناپاکی میرے نبی دے گھر تو دور کر دیتی اور انج پاک رکھیا جی میں پاک رکھن دا اچھا میں ترجمہ کیتا رب فرمایا کہ میں ارادہ کر لیا محبوب تیرے گھر ہر قسم دی ناپاکی تو دور رکھاں گا میں رکھن دا ترجمہ کیتا اے نہیں آکا پاک کراں گا اگر پاک کراں گا ترجمہ کیتا جائے توڑے ذہن ہی چاہے گا کہ پہلے پاک نہیں سن پاک کراں گا تو مطلب یہ ہو جائے گا کہ پہلے پاک نہیں سن بعد ہی پاک کیتا پاک رکھاں گا اگے بھی پاک سن اگوں بھی رکھاں گا کوئی پیر مرید غوث کتب عبدال خطیب مصنف رائٹر جتنا وڈا عہدیدار شیخ القرآن شیخ الحدیث ہر ایک نو آرڈر حکم ہے ناپاکی تو بچ کے رہیں ناپاکی دے قریب نہ جائیں لیکن جدو مصطفیٰ دے گھر دی گل آئے نا اودوں آواز آندی ناپاکی نو آرڈر ہے تو میرے یار دے گھر دے نیڑے نہیں جانا ہر قسم دی نجاست ہر قسم دی ناپاکی میرے نبی دے گھر تو دور ہن اتھے گل بڑی قابل غور ہے بعض لوگ آکھدیں کہ اس آیت کریمہ وچ اس تو مراد کنہ تو ناپاکی دور ہے وہ صرف حضرت فاطمہ حضرت مولا علی حضرت امام حسن اور حضرت امام حسین ہیں اور کوئی نہیں یہ صرف آل بیت ہے میں کہنا تو صرف وچو ٹکڑا پڑے ہے تو ادھا ماں قبل بھی پڑھتے ماں بعد بھی پڑھ تنو پتہ لگے ایک قرآن دا حکم اتریا ہی حضور دی ازواج مطہرات واسطے گل دی سمجھ آ رہی بھئی اے آیت اے حکم اترے ہی حضور دی ازواج مطہرات واسطے میرے نبی علیہ السلام دی بیویاں واسطے اس آیت کریمہ دے نازل ہون تو بعد جناب ام المومنین ام سلمہ فرماندیاں میں موجود ہاں حضور علیہ السلام بھی تشریف فرمانے سیدہ فاطمہ آئیاں مولا علی آئے حسنین کریمین آئے سرکار انہوں نے اپنی چادر چلے لے آدھنا آلے کسا یہ مطلب چادر آلے چادر دے تھلے لے لیا اللہ دی بارگاہ چرز کی تھی مولا اے میرے اہل بیت ہیں تنال اے آیت پڑھی کلمات پڑھے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حضرت ام سلمہ فرماندیاں میں عرض کی تھی آقا میں بھی انہاں وچ شامل ہو جاواں آقا کریم نے فرمایا نہیں ام سلمہ انکی علی خیر تو پہلے ہی بہتری تھی یعنی نبی علیہ السلام نے فرما دیتا تیرے واسطے تے رب دا کلام نازل ہو چکا تو حضور علیہ السلام دی ازواج مطہرات واسطے آیت نازل ہوئی پھر اس تو بعد میرے نبی دے گھر دے نیڑے پلیدی نہیں آ سکتی ناپاکی نہیں آ سکتی میرے نبی دے نیڑے بھی ہن تسی کتے پہنچ گئے ہو بھئی حضور دے گھر دے نیڑے ناپاکی کیوں نہیں آ سکتی حضور دا گھر ہے تے پھر حضور دے نیڑے آ سکتی سوچیا جا سکتا ہے بھئی جی دی اولاد دے نیڑے جی دی وجہ تو نہیں آ سکتی اس باپ دے نیڑے کیویں آ سکتی نہیں نہ آ سکتی تے پھر جے نبی دے نیڑے نہیں آ سکتی پھر سوچ ابو بکر کتنا پاک ہے ذرا سوچنا عمر کتنا پاک ہے عثمان غنی 1,24,000 صحابہ کتنے پاک ہیں جنہاں حضور دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کی تھی اسی تے جڑا پیر سیال دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرے سانوں وہ چنگا لگدا ہے تے جنہاں
نبیاں دے پیر نبیاں دے امام دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کی تھی، وہ صحابہ کتنے چنگے لگ دے ہونے. سننی ہے نا سی ساڑی مجبوری ہے اسا اے ذکر کر نہیں کرنا. آل بیت دی گل آئے تو نال صحابہ دا ذکر بھی ہوئے گا، صحابہ دا ذکر ہوئے گا، نال آل بیت دا ذکر بھی ہوئے گا. بالکل اسی سنی اعتدال ہے. اللہ ہر قسم دی ناپاکی دور میرے نبی علیہ السلام دے نیڑے نہیں آ سکتی، میرے نبی دے خاندان دے نیڑے نہیں آ سکتی. حضرت سیدہ طیبہ طاہرہ جناب فاطمہ سلام اللہ علیہا آپ دے ہاں حضرت امام حسن دی ولادت ہوئی. ولادت ہوئی چند لمحات تو بعد گھڑیاں تو بعد اذان ہوئی مسجد وچ. بی بی پاک اٹھیاں مصلی بچھایا نماز شروع کر دیتی. جس دن امام حسن پیدا ہوئے تے ساڑھے گھرانچ بچے جمدے نے، ساڑیاں بیبیاں بھی اسی دن نماز پڑھ دیاں. سیانے بندے ذرا بولو نہیں پڑھ دیاں. زیادہ تو زیادہ 40 دن، زیادہ تو زیادہ 40 دن، اس تو گھٹ بھی ہو سکتے ہیں. کئی بیبیاں جان بوجھ کے 40 دن لمکائی رکھ دیاں نماز نہ پڑھنی پوے. ادھا شریعت نال کوئی تعلق نہیں. زیادہ تو زیادہ اگر وہ ناپاک خون آنا بند نہ ہوئے 40 دن نے، اس تو تے بیماری ہے. تے کم از کم اگر ہفتے بعد بھی ناپاک پانی آنا بند ہو جائے تے عورت پاک ہے، غسل کر سکتی. ان سوال پیدا ہوندہ فوری طور تے بچہ پیدا ہوئے تے نجاست تے ہے قریب. کوئی عورت نہ عبادت کر سکتی نہ تلاوت کر سکتی. لیکن امام حسن دی ولادت ہوندی، فاطمہ سلام اللہ علیہ مصلی بچھاندیاں. اللہ اکبر. بیبیاں حضور علیہ السلام نو پوچھتیاں یا رسول اللہ ہونے حسن پاک دی ولادت ہوئی تے فاطمہ نماز پڑھ رہی جبکہ اسی تے اس طرح نہیں پڑھ سکدیاں. حضور فرما توڑے جو کون ہے میری فاطمہ دی مثل؟ کون ہے توڑے جو میری فاطمہ دی مثل؟ میری فاطمہ انسانی حور ہے. امام یوسف نبانی نے لکھیا میرے نبی علیہ السلام نے فرمایا کہ فاطمہ حیض نفاس تو بھی پاک ہے. دنیا دی کوئی عورت لگاتار مہینہ عبادت تلاوت نہیں کر سکتی. دنیا دی کوئی عورت مخصوص ایام نے بیچ کچھ دن کہ عورت عبادت اور تلاوت کو رک جاندی. اس طرح ہے یا نہیں؟ لیکن مہینے دے 3 دن تے فاطمہ 3 دن عبادت بھی کر دی تلاوت بھی کر دی. 2 مہینے دے 60 دن لگاتار تلاوت بھی کر دی عبادت بھی کر دی. 3 مہینے دے 90 دن لگاتار تلاوت بھی کر دی عبادت بھی کر دی. ایک عورت او جدے پیٹ چ بچہ ہوگئے او بھی پورا مہینہ لگاتار عبادت کر سکتی، 2 مہینے لگاتار کر سکتی، 3 مہینے لگاتار، جب تک بچہ پیدا نہ ہوئے او دے قریب بھی یعنی او بھی حیض نفاس مانا جڑا او دا خون ہے آنا بند ہو جاندہ ہے. میں نوے دسو کیوں بند ہوندہ ہے؟ بندے تسی سیانے ہو، صرف میں ایک نکتہ عرض کرنا چاہ رہے ہیں. اس تو خون بند ہو جاندہ ہے کیونکہ جو پیٹ حمل ہوندہ نا عورت نو اسی خون نال بچے دی گروتھ ہوندی. اس سے خون نالو جڑا مانا خون ہے او دے نالو بچہ بندہ ہے، او دا جسم بندہ ہے. اسی خون نالو بچہ یعنی انج سمجھ لو بچے دی خوراک. ہن تسی مسئلہ میرے کو سمجھو. بی بی پاک سلام اللہ علیہ میرے نبی علیہ السلام نے فرمایا میری شہزادی حیض نفاس تو پاک ہے تے شہزادیاں دی پھر پیٹ ہی خوراک کی سی. ہن گل سمجھے ہو نا. ہن اے دے اتے میں لمبی گل نہیں کرنی کیونکہ بڑی ادب دی تھاں ہے. اسی بڑے محتاط لوگ ہیں قاری صاحب تے آل بیت دا ذکر کرنا لا دنیا چاندہ بھی بڑے احتیاط نہ لے. آگئی سمجھ قاری صاحب میری گل سمجھ گئے. جنہاں نہیں سمجھ لگی جلسے تو بعد انہوں نے پوچھنا قاری صاحب کی آکھیا سی. تو گل لے وے ادھے اتے میں لمبی گل نہیں کرنی. میں صرف اتنا عرض کرنا چاہنا کہ شہزادیاں دی شکم اترچ خوراک کی سی. جنہوں مرضی پوچھ کدھروں جواب نہیں ملنا. اخیر میں بریلی دے امام دے بوئے تے دستک دیتی. میں آکیا اے بریلی دے امام
مینوں ذرا اس مسئلے دی وضاحت کرو کہ شہزادیاں دی اپنی والدہ ماجدہ دے شکم وچ خوراک کی کیویں گروتھ ہوئی؟ جواب ملیا مولوی گل اتنی ہے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ، سارے آنکھوں نے یاد، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کی سرکار سے۔ ویک میرے اعلی حضرت نال عثمان غنی دی بارگاہ وچ بھی ہدیہ عقیدت پیش کر رہے ہیں کہ نور کی سرکار سے پایا تو شالا نور کا، او مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدر، علماء اہل سنت۔ او مبارک تجھ کو ذوالنورین جوڑا، ذوالنورین عثمان غنی دو نوراں والے جنہ دے گھر یکے بعد دیگرے حضور دیاں دو شہزادیاں آئیں، اس واسطے دو نوراں والے۔ سبحان اللہ۔ تو میرے مصطفیٰ کریم علیہ السلام دی لخت جگر سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ سلام اللہ علیہ جنہ دے بارے حضور علیہ السلام نے فرمایا فاطمہ بدعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرے جگر دا ٹکڑا۔ انہاں دی شان، انہاں دا مقام و مرتبہ، یعنی تسی یہ ویکھو کہ کسی رکھے مولوی نو نہیں پوچھنا، انہاں ہستیاں دی شان پوچھنی مولا کو لو پوچھ، انہاں دا مقام و مرتبہ اللہ دے پاک کلام تو پوچھ۔ میں ترجمہ نہیں کروں گا، صرف میں دو آیتاں پڑھ دینا برکت واسطے۔ ایک مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى وَمَنْ يَقْتَرِفْ حَسَنَةً نَزِدْ لَهُ فِيهَا حُسْنًا إِنَّ اللَّهَ غَفُورٌ شَكُورٌ۔ دوسرے مقام تے فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُو أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ اللہ انہاں دا مقام و مرتبہ پوچھنے میرے آقا نو پوچھ۔ آقا کریم علیہ السلام جمعے دے خطبے چھوڑ کے حسنین نو گردیاں وے کے جھولی بٹھا کے انہاں دی شان دے خطبے پڑھن، آقا انہاں دی شان بیان کرن، نماز عصر ادا کر دیاں، حسن و حسین موڑیاں تے بیٹھ جان۔ امام طبرانی اس روایت نو نقل کیتا، حضرت عبداللہ بن عباس راوی اساں ویکھیا جدوں نماز مکمل ہوئی آقا حسن و حسین نو جھولی وچ بٹھایا، فرمایا لوگو سن لو اے حسن تے حسین نے جدہما فی الجنہ
انہاں دوواں دا نانا جنتی و ابوہما فی الجنہ انہاں دا باپ جنتی و امہما فی الجنہ انہاں دی ماں جنتی و عمہما فی الجنہ انہاں دا چچا جعفر جنتی و عمتہما فی الجنہ انہاں دی پھپھی ام ہانی جنتی و خالاتہما فی الجنہ انہاں دوواں دیاں ماسیاں جنتی وہما فی الجنہ اے دوویں آپ جنتی ومن احبہما فی الجنہ جیڑا جیڑا انہاں نال پیار کرے گا او بھی پکا ٹھکا جنتی جیڑا انہاں نال پیار کردا ہے او بھی جنتی حسنین نال پیار کرنا لے ذرا بولو ایک دن اسامہ بن زید فرمان دن میں آقا دی بارگاہ وچ آیا سرکار دوواں شہزادیاں نو چکے ہے میں قریب ہویا آقا کریم دعا کیتی اللہم انی احبہما مولا مینوں انہاں دوواں نال پیار فاحبہما تو بھی انہاں دوواں نال پیار کر واحب من یحبہما مولا جیڑا جیڑا قیامت تک انہاں دوواں نال پیار کرے انہاں نال بھی پیار کر یعنی سرکار دعا کیتی یا اللہ جیڑا پیار کرے نا او دے نال بھی پیار کر امام حسین دے بارے چک روایت سارے حسین پاک نال محبت کر دے سبحان اللہ عاقب دو آ چکے ہیں ذرا ہیں سدھے کر کے ہر بندہ آ چکے حسین پاک نال محبت کرنے والا تانوں میں خوشخبری سنان لگا جڑا حسین نال محبت کردا حضور دے واسطے کی آکھیا تے پھر اپنے مقدر تے ناز کرے آ جائے میرے آقا کریم نے فرمایا احب اللہ من احب حسینہ جیڑا حسین نال پیار کردا ہے میرا اللہ او دے نال پیار کردا ہے میرے گولڑے دے چراغ حضرت شاہ نصیر الدین نصیر آپ فرماندے ہیں یا حسین ابن علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا عظمت والا گھرانہ میرے آقا دا گھرانہ عزت والا گھرانہ میرے آقا دا گھرانہ یاد رکھنا دنیا وچ بھی عزت اس گھرانے دا صدقہ تے حشر وچ بھی اس گھرانے دے صدقے لبنی حضرت شیخ سعدی نے آکھیا سی الہی بحق بنی فاطمہ کہ برقول ایمان کونی خاتمہ مولا فاطمہ دے پتران دا واسطہ ہی میرا خاتمہ بالایمان کری اگر دعوت امرت کنی ور قبول اگر میری نہ مننے تو تیری مرضی ہے ساڑھا کوئی زور نہیں لیکن مولا عودو تے مننے گا نا منو دست و دامانے آل رسول جدو میرے ہاتھ وچ حضور دی آل دا دامن ہوئے پھر کردار نہیں ویکھیا جانا پھر نسبت یار ویکھی جانا سمجھ آگئی نا اتھے بھی استا اتھے بھی استا حضرت ملکہ فردوس بری جناب سیدہ کائنات سلام اللہ علیہ آپ دا مقام و مرتبہ یعنی حضور علیہ السلام تشریف فرماؤں دے سن نا سیدہ پاک تشریف لے آندی سن سرکار کھڑے ہو جاندے سن مطلب کی یہ دا مطلب ہے قطن نہیں کہ حضور علیہ السلام دی بیٹی دی فضیلت حضور تو زیادہ ہے یہ مطلب نہیں میرے نبی علیہ السلام نے بیٹی نو عزت دیتی میرے آقا کریم نے دسیا بھی بیٹی نال انج پیار کرو اس طرح دھی دی عزت کرو کیونکہ اس معاشرے دے اندر لوگ بیٹیاں نو زندہ دفن کر دے سن میرے نبی کریم علیہ السلام نے ایسی جائلانہ رسومات دا خاتمہ کیتا
آقا کریم علیہ السلام نے بیٹی دی عزت قائم رکھن واسطے اپنی بیٹی نال پیار کر کے دسیا جیڑا میرا لگدا ہوئے گا وہ دھیاں نال انجی پیار کریا کرے. اور حضور علیہ السلام سیدہ کائنات دا متھا چومدے سن، فرماندے سن شممت ریحا فاطمہ، مینوں فاطمہ وچوں جنت دی خوشبو آ جاندی، جنت دی خوشبو آندی، اور ہے بھی جنت دی کلی. سمجھ آ گئی. اور پھر نبی کریم علیہ السلام، بلکہ امام زرقانی نے ایک روایت نقل کی تھی، بابا یہودی زیادہ عمر سی بڑھا آکھ لو، بزرگ آکھ لو، بابا آکھ لو، امام زرقانی لکھ دیں حضور دی بارگاہ چاہیا آ کے کہن لگا اے مسلمانہ دے نبی میرے بدن تے کپڑے نہیں، لباس پورا نہیں، میں نو کپڑے چاہیے دے. حضور علیہ السلام فرمایا صحابہ بچ آن بھئی کون دے گا؟ ایک صحابی کرتا لا کے دے دیتا. پھر وہ کہنے لگا جی میرا سر کون کجے گا؟ میرے سر تے پاگ نہیں. حضور فرمایا کون کجے گا؟ مولا علی اٹھے اپنی پاگ لا کے دے سر تے رکھا. پھر اس تو بعد انہیں آکا بھوک لگی کھانا کھانا. حضور علیہ السلام نے فرمایا سلمان فارسی نے فرمایا صدا لا گلی وچ کون جنت دے تام دے بدلے انہوں کھانا کھلائے. حضرت سلمان لے کے نکلے گلی چ، سیدہ پاک دا دروازہ آیا نا، صدا لائی نا حضرت سلمان نے، اندروں شہزادے باہر آئے، ماں نے بھیجیا پتہ کر کے آؤ. انہاں پوچھیا کی گل ہے چاچا؟ آکے تواڈے نانا جان دا مہمان ہے. حضور فرمایا گلی چ صدا لاؤ، کھانا کون کھلائے گا؟ جنت دے تام دے بدلے ساڈے نال سودا کرے. حسنین کریمین اندر آ کے والدہ نو دس دن تے سیدہ فاطمہ اس وقت کھان والی کوئی چیز ایسی موجود نہیں سی یا پکی چیز موجود نہیں سی. آپ نے فرمایا لو پترو اے چادر دیو، چاچے سلمان نو آکھو کہ اے چادر فروخت کر کے، چادر ویچ کے جڑے پیسے لبن اس بابے نو کھانا کھواؤ. ہن دوویں شہزادے چادر لے کے آئے، اپنی والدہ دا پیغام دیتا. بنو سلیم دا یہودی منظر ویکھ کے پوچھدا سلمان اے بچے کون نے؟ انہاں دسیا میرے نبی دے نواسے. چادر بھیجن والی کون؟ انہاں دسیا نبی دی شہزادی فاطمہ سلام اللہ علیہا. اتنی گل کیتی او بابا کہن لگا لے سلمان گواہ روی اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسول. میں اقرار کردہ اللہ دا کوئی شریک نہیں، محمد کریم اللہ دے سچے تے سچے رسول ہیں. حضرت سلمان پوچھیا کی بنی آکھن لگا میں گھر بیٹھا سا، دربار نبوت وچ آن تو پہلے میں تورات پڑھ رہا سا، اودے وچ پڑھیا آخری نبی دی نشانی اے ہوئے گی ایک یہودی آکے کپڑے منگے گا، کپڑے ملن گے، او پگڑی دا سوال کرے گا، پگڑی ملے گی، اور روٹی دا سوال کرے گا، اودے واسطے صدا لوائی جائے گی، اودی نبی دی بیٹی دا دروازہ آئے گا. اگر کوئی شے کھلان والی موجود نامی ہوئی، نبی دی بیٹی اپنی چادر دے چھڑے گی. اوے ایک کردار تے میں تو رات وچ پڑھ کے آیا. اس واسطے من لیا کہ محمد کریم اللہ دے آخری رسول ہیں. اوے اے دوارہ ایسے ہی جتھوں کدی کوئی خالی نہیں گیا. اے عام طور تے کدھر گڈی دی بریک لگے نا تے منگن والے آ جاندے پروفیشنل منگتے. بعض اوقات ٹیکے لان والے نشئی اسی کوشش کردے یار انہاں نہ دئیے نشئی کرنا ہے، اپنی جان تے ظلم ہی کرنا ہے. تے او پھر جدوں قابو ہو جان کھلوتے رہن نا، ملی رکھن بوا تے کھڑکاندے رہن تے دستک بھی دیندے رہن تے کھلوتے رہن. اسی بھاویں آکھ دئیے جا یار اللہ بھلا کرے، کو 5-7 واری کہن دے باوجود ہو نہ جان، اخیر اسی بھی آدھے چل یار دے انجی ہے نا. تے اسی اے تے اساڈی کیفیت ہے نا، او سخیاں دا دارے، او لجپالاں دا دارے. ایک دن سیدہ کائنات علیل سن، طبیعت ناساز سی، مولا علی تشریف لے آئے تے آپ دی طبیعت ویکھ کے چہرے تے نکاہت کمزوری. مولا علی پوچھا فاطمہ کی گل ہے؟ آکھن لگیاں اج نویں شادی ہوئی سی، آکھن لگیاں کہ میں کافی دنوں تو کھادا پیتا کچھ نہیں تے طبیعت ناساز ہے. مولا علی فرمایا تے مینوں تسی دس دیاں کچھ ہے کھانی سی تے میرے کو مانگ لیندیاں. تے سیدہ کائنات رو کے آکھیا میرے بابے مینوں منگنا سکھائے ہی.
میرے باپ نے مینوں منگنا سکھایا ہی نہیں۔ مولا علی فرمان لگے ٹھیک ہے تواڈی جس چیز تے طبیعت ہے میں دسو۔ انہاں آکھیا بھئی دل انار کھاواں تے طبیعت کھل گیا۔ مولا علی تشریف لے گئے، اتنی پیسے سن، ایک انار ملیا، رستے چ ایک فقیر تڑپ رہا سی، کرا رہا سی، بیمار سی، پوچھو بابا کی ہوئی؟ مولا علی پوچھا، اس آکھیا اے علی پاک بیمار ہاں، طبیعت نہیں ٹھیک۔ میں کہتے دوائی کیوں نہیں لیندا؟ انہاں کہ دوائیاں ساریاں استعمال کیتیاں، ہن حکیم آکھدے نے انار کھا۔ بس وہ پیسے کوئی نہیں تے انار کھا لینا سی۔ مولا علی ویکھیا نا کہ فاطمہ دی طبیعت اتنی نہیں جتنی اس بابے دی، لہذا اے بہتر ہے یہ میں انہوں دے دیاں۔ فاطمہ بھی اس گل تے خوش ہوئی، مولا علی انار دے کے گھر تشریف لے آئے۔ تو بی بی پاک دا چہرہ شاش بشاش، آپ بالکل ٹھیک ٹھاک۔ تے مولا علی نے فرمایا فاطمہ تیری طبیعت؟ آکھے میری طبیعت ٹھیک ہو گئی، انار کتھے جی؟ انہاں آکھیا ساری گل سنائی رستے تے فقیر تڑپ رہا سی۔ میں آکھیا تیرے نال زیادہ انہوں ضرورت سی تے میں اللہ دی راج خیرات کر دیتا ہے۔ تے بی بی پاک فرمان لگیاں جدو دیتا ہی نا اے علی جدو تسی انہوں دیتا ہے نا میں انہوں لگدا اسی وقت ہی میری طبیعت ٹھیک ہو گئی۔ ہن مولا علی تشریف فرماؤ گے گھر، ادھر دربار نبوت لگا، حضور دی بارگاہ ایک بندہ تحفہ لے کے حضور علیہ السلام دی بارگاہ چاہے بعض اوقات ہوندا نا سن بھی لوگ تحفے دین دین، اپنے مشائخ کول جاندے تحفے لے جاندے، تے اوتھے ایک بندہ اناراں دا ٹوکرا حضور واسطے لے آئے۔ نبی علیہ السلام نے تحفہ دیتا، حضور علیہ السلام اتو چکیا 1 2 3 4 5 6 7 8 9 10 انار، فرمایا سلمان کتھے؟ سلمان آئی، اے انار جا کے نا علی نو دیا۔ سلمان فارسی ٹوکرا سر تے رکھیا، انہاں مولا علی دا علم چیک کرن واسطے ویسے محبت ہے ایک انار کٹ کے جیب وچ پا لے، جیب وچ پا کے مولا علی دے دروازے تے آیا، آکھن لگے اے علی، دروازہ کھڑکایا، علی بار تشریف لے آئے، اے حضور علیہ السلام نے تحفہ بھیجیا تواڈے واسطے۔ مولا علی فرمایا بھائی لینے تاں نے پہلے گنتی کرانگا۔ انہاں کہتے تسی گنتی کر لو، اتو چکیا 1 2 3 4 5 6 7 8 9، انہاں کہ لے جائے میرے نہیں۔ سلمان آکھیا بھائی میں نے حضور دیتے میں لے، انہاں کہا نا میرے تے پورے 10 ہونے چاہیے۔ سلمان فارسی نے پوچھا تواڈے 10 کیویں ہونے چاہیے؟ ان کو میں نے بھی سمجھاؤ۔ انہاں کہا میں رب دی راہ ایک دیتا ہے تے او فرماندا من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا، میں او دے بدلے 10 دینا تے علی نو کیویں لے لے؟ میرے تے 10 آنے چاہیے سن۔ سلمان فارسی فرمایا ہے 10 دسواں تسی دسنا کتھے؟ علی فرمایا جیب وچوں آپ کڈنے یا میں آپ کڈاں؟ چاہے تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دے، دنیا کی یہ شان ہے خدمت کاروں کی، سرکار کا عالم کیا ہوگا؟ حضور دے غلامہ دا علم ہے۔ نبی علیہ السلام نے فرمایا نا انا مدینۃ العلم والی بابھا، میں علم دا شہر علی دا دروازہ، جس علم دی خیرات لینی دروازے تے آئے، جس جڑا ارادہ رکھدا کہ علم حاصل کرنا علم لینا دروازے تے آئے۔ دیکھو نا ایک اے مسجد ہے، اے دا دروازہ سامنے، بندہ وہی چنگا نا جڑا بوئے تو آئے یا جڑا قد ٹپ کے آئے، وہ چنگا ہے نا۔ اصول بھی ہے یہ دروازے تو آئے۔ مولا علی نو حضور علیہ السلام نے علم دا دروازہ، شہر علم دا دروازہ قرار دیتا، تے صحابہ کرام تے سارے منن والے سن، جویں تسی فرما رہے سو من کنت مولاہ فعلی مولا، حضور آپ دا مولا علی دا ہاتھ پاڑ کے چاہ کے آکھیا جدہ جدہ میں مولا او دا او دا، بولو ذرا جدہ جدہ میں مولا او دا او دا، تے جدوں دا میں مولا اودوں دا علی مولا، تے جدوں تک میں مولا اودوں تک علی مولا۔ سمجھ آگئی نا گل دی؟ بس مطلق جدہ جدہ میں مولا او دا او دا علی مولا۔ ہن نبی علیہ السلام نے اعلان فرما دیتا، اور
یہ بھی فرما دیتا انا مدینۃ العلم والی بابو. اور سب تو پہلے مولا علی دا جدو حضور نے فرمایا نا جدا جدا میں مولا دا علی مولا, سب تو پہلے مبارک حضرت عمر نے دیتی سی. انہاں کا مولا یا و مولا کل مؤمن و مؤمنہ, اے علی مبارک ہوئے, ابو طالب دے پتر مبارک ہوئے, تو میرا بھی مولا ہے تے قیامت تک تمام مومن مردان دا بھی مولا ہے تے مومن عورتان دا بھی مولا ہے. مولا یا کل مؤمن و مؤمنہ, مومن دے لفظ آکن فاروق اعظم نے, انہوں نے پتا سی مومنہ ہی مننا ہے, بے ایمانہ تے مننا ہی نہیں. سبحان اللہ. سمجھ آگئی نا گل دی. ہن حیرانگی دی گل ہے بندہ اپنی اوقات ویکھے علی دا ذکر آ دیں جی علی علی بڑی کر دیں. میں کہا کیوں؟ کیوں کر دیں؟ میں کہا سی مولا علی نو کسی اور دے کھاتے کیوں پائیے؟ سبحان اللہ. مولا علی ہے ہی ہے ساڈے. تسی کل نو آکو روٹی بڑی کھان دیں, تسی کھانی چھڑ دیو گے؟ یہ صرف علی علی کرنی چی تشبیح ہے, باقی کسی گالی تشبیح نہیں. اگر وہ لینڈ کروزر تے چڑھا نسی بھی چڑھنا چھڑ دئیے, وہ پختہ گھران چ رہنا نسی بھی رہنا چھڑ دئیے کہ بھئی وہ رہن دے نسا نہیں رہنا. مولا علی ہے یہ ساڈے, اس ذہن وچ رکھنا. بولو مولا علی ہے یہ ساڈے, کیونکہ میرے مولا علی نے فرمایا کہ اگر کسی دے سینے وچ میری محبت چیک کرنی ہوئے, کوئی زبانی کلامی دعویٰ کرے کہ میں نو علی نال پیار ہے, علی فرمایا ادو تک نہ مننا جدو تک دے سینے چ ابو بکر عمر دا پیار نہ. امام ابن حجر نے اس روایت کو نقل کیتا ہے. ہن مینوں دسو پھر علی ساڈے ہیں یا نہیں؟ میں آدھا ہونا علی نو منو لیکن نال علی دی بھی منو. کیوں جی؟ صرف علی نو مننا کمال نہیں, علی دی مننا بھی کمال ہے. علی دی منو گے تے تاں درجہ کمال تے تسی بھی پہنچو. ہن مولا علی صدیق اکبر نو منیا تے میں آکھا میں علی نال پیار کردا, پر جنوں علی مندا میں نہیں مننا, ہٹ درمی ہے نا. تے جے مولا علی منن تے میں مولا علی دا غلام ہاں, میں کیوں نہ مننا؟ فاروق اعظم نو مولا علی منیا, عثمان غنی نے مولا علی منیا. عثمان غنی دے تے پہرے داری حسنین کریمین نو کھڑا کیتا تے او پچھو بلوائی اندر داخل ہوئے سن. مولا علی شیر خدا کرم اللہ وجل کریم دوما شہزادیاں نو کھڑا کیتا. امام حاکم نے لکھیا جدو عثمان غنی تے حملہ ہویا نا تے حضرت امام حسن اس حملے زخمی بھی ہوئے سن. عثمان غنی دا دفاع کر دے آیا, پتہ لگا اسلام دا دفاع بھی حضور دی آل کیتا جے تے صحابہ دا دفاع بھی حضور دی آل کیتا تے جے آل نو مننا تے صحابہ دا دفاع بھی کرنا. یہ ذہن وچ رکھنا. تو گل میں کی کر رہے ہیں, انا مدینۃ العلم والی بابھا, میں علم دا شہر علی دا دروازہ. مولا علی فرمایا او میرے پیر بھائیو, صحابہ کرام سارے پیر بھائی نے نا آپس ہی, او میرے پیر بھائیو آئی تو بعد جس حضور کو ایک واری جانا علی کل 2 واری آنا, جس نبی کل 2 واری جانا علی کل 4 واری آنا, جس حضور دی بارگاہ 4 واری جانا علی کل 8 واری آنا. ظاہری طور تے کوئی گل سمجھ نہ آئی. حضور علیہ السلام نے صحابہ کرام پوچھے یا رسول اللہ علی یہ گل کر رہے ہیں, سمجھ نہیں آئی. حضور علیہ السلام فرما بلا کے پوچھ لینے, ہاں بھئی علی یہ کس طرح فرما رہے ہو کہ جس نبی کو 1 واری جانا علی کل 2 واری, نبی کل 4 واری تے علی کل 8 واری آنا پے گا. عرض کیتی آقا ہے تے تساں فرمایا یہ تے تسی فرمایا. فرما کیویں؟ عرض کیتی آقا میں تسی علم دا شہر تے میں دروازہ, تے جس شہر داخل ہونا ہے بوئے تو آنا ہے, بالکل آنا ہے, تو واپسی کی تو جائے گا, واپسی بوئے تو ہی جائے گا. تو پتہ لگا پھر 2 واری آنا پیا یا نہیں. میرے آقا کریم نے فرمایا انا دار الحکمت والی بابھا, میں حکمت دا گھر علی دا دروازہ, میں حکمت دا گھر علی دا. اور علم دے خزانے میرے نبی علیہ السلام نے مولا علی نو عطا کیتے. ہن ذرا سننا ذوق والی گل, کیویں پتہ لگدا سی مولا علی نو؟ جبریل آ گیا انسانی صورت وچ, پگ بان کے سامنے بیٹھ گیا, آکھن لگا علی جبریل کتھے؟ مولا علی اینج ویکھے, اینج ویکھ کے پھر ویکھیا سجے کھبے اگے پیچھے ویکھ کے, کہ تو جبریل تے نہیں؟ یعنی جبریل بھی جدے کولوں نہ لکے. ایڈیاں شانہ علی. ایک بندہ آ گیا مجمع وچ کھلو کے آدا ہے اے علی ایک سوال کرنا ہے لیکن دلیل قرآن ہی چلانا. اتھوں مجمع چ کوئی بندہ کھلو جائے قبلہ مینوں آ کے کئی سب سوال کرنا دلیل قرآن چو, پہلے میں آکھاں گا بھائی سوال کر, پہلے مینوں پتہ لگے تیرا سوال کی. میں انجے دعویٰ کر دیاں ٹھیک ہے میں تیرے ہر سوال دا جواب قرآن چو دیاں گا, مینوں آ کے زور دیاں 4 رکعتاں قرآن وچ کتے لکھی ہیں, وہ قرآن چو تے نہیں نہ ملنی. حکم نماز تے ملے گا, اوقات دا پتہ چل جائے گا, لیکن یہ نہیں پتہ لگنا رکعتاں تے میرے نبی دسیاں نہ کنیاں پڑھنی ہیں, کس ٹائم کتنیاں پڑھنی ہیں.
یہ تے احادیث وچوں ملن گیاں تے حضرت مولا کائنات علی شیر خدا بیٹھے بندے نے آکھیا کہ ہاں جی اے علی میرا ایک سوال ہے دلیل قرآن چو لینی فرمایا تو سوال کر میں دلیل قرآن چو دیاں ہن او دا سوال ویکھنا او دی داڑھی دے تھوڑے جے وال سن تھوڑے تھوڑے مولا علی دی گھنی داڑھی آکھن لگا جی قرآن چو میں نے دلیل دیو تواڈی داڑھی دے وال گھاٹے کیوں ہیں تے میرے تھوڑے کیوں ہیں ہن مولا علی تے انہیں سوال جو ہی کیتا نا یہودی تے سارے جڑے دشمن تے بغضی سن منافق انہاں آکھا لے بھائی بڑا بابے سوال کیتے ہی ہن جواب کیویں وہ جے سوچی پین تے علی فوراً قرآن پڑھنا شروع کر دے انہاں آکھا دلیل قرآن چو مولا علی نے فرمایا سن اللہ دا قرآن بل بلد الطیب یخرج نباتہ باذن ربی والذی خبث لا یخرج الا ناکدا اللہ فرماندا ہے جدی زمین چنگی ہوئے گی فصل چنگا دے گی جدی بھیڑی ہوئے گی فصل بھی بھیڑی فوراً قرآن چو دلیل دے دی ایک بندہ کہنے لگا علی یہ دو اسی سوال کر دیں گل مکدی نہیں تسی پہلے ہی جواب دے دیں دے جبریل آکے دسو جبریل کی تے تسی فوراً دس دیں دے تو جبریل ہے یہ تو انہوں کیویں پتہ لگدا ہے فرمایا تیرے ہاتھ دیاں کنیاں انگلیاں اس فوراً آکا 5 فرمایا تو ہاتھ ویکھے ہی نہیں تے 5 10 دیتی ہیں اس آکا ہر وقت جے نال ہے فرمایا کائنات بھی انجے علی دے سامنے جمیں تیرے ہاتھ تیرے سامنے اور اے سارا علم مولا کائنات علی شیر خدا دا کہ آپ نو اللہ نے علم عطا کیتا میرے نبی دے صدقے جدو میں تو دسنا نا علم ملیا کتھوں پھر تسی ویکھنا ذوق تسی عشق دی معراج کرو گے میں اسی واسطے ایک دو روایتاں ایک روایت اور سنا دیاں پھر تو میں دستا ایک منافق آیا ایک اکثر روایت تسی سنی ہونی کہ انہیں آکھیا کہ دسو کیڑا جاندار ہے بچے دیندہ کیڑا جاندار انڈے دیندہ پوری لسٹ تیار کرنی کاغذ قلم لے کے آیا مولا علی فرمایا کھاتے نو کی کرنے اس آکھیا لکھاؤ نہ فرمایا لکھی کسی اور کھاتے چ کام لیں علی دا جواب اتنا مختصر ہے دریا نو کوزے چ بند کرنا ہے جس جاندار دا کن جسم تو باہر ہو سی بچے دے سی جدا اندر ہو سی انڈے دے سی تو گن کے رکھ علی خدا دا سجدہ تے کر آئے جائے وہ چند اسی نماز رہ جائے ہن کی ہویا کافر پریشان ہو گئے بے ایمان حیران ہو گئے کہ علی ہر گل دا فوراً جواب دین دیں انہاں ایک چنگا پرانا بندہ تلاش کیتا وی لے وی مہربانی کر علی ہر گل دا جواب دیندا کہندا لے پھر اج ویکھیا جے میں کی کردا انہاں کہا مولا علی تشریف فرمان آکھن لگے جی ساڈے علاقے وچ ایک بکری نے بچہ دیتا ہے اسانو شک کہ او کتے تے بکری دے کراس نال پیدا ہویا ہے ہن تسی یہ مسئلہ دسو او جانور حلال ہے یا حرام ہے مولا علی نے جواب دیتا فرمایا چیک کرو دی شکل کدے نال رل دی جے رل دی یہ بکرے نال پھر حلال ہے نہیں رل دی کتے نال رل دی تے حرام ہے انہیں آکھا جی تھوڑی بکرے نال رل دی تے تھوڑی کتے نال رل دی کمینہ سی نا بلکہ ٹیکنیکل کمینہ سی آکھن لگا جی تھوڑی بکرے نال رل دی تھوڑی کتے نال اچھا مولا علی فرمایا چلو انہوں بہاؤ جے اگلیاں لتاں دا زور دے کے بوے بکری یار تے سمجھ لو حلال ہے جے کتے یار پچھلیاں ٹنگاں تے بوے سمجھ لو حرام ہے آدھا جی کدی بکرے یار بیندا کدی کتے یار بیندا آپ فرمایا چلو انہوں پانی پلاؤ جے چٹ کے پیوے کتے دی طرح حرام ہے جے بکرے دی طرح پیوے تے حلال ہے کہندا کدی کتے یار پیندا کدی بکرے یار پیندا یہ بھی کر کے ویکھیا فرمایا اچھا چارہ پاؤ دے اگے جے کھا لوے حلال نہ کھائے تے حرام کہندا یہ بھی کر کے ویکھیا کدی کھاندا ہے کدی نہیں کھاندا منافق خوش ہو رہے بغلا بجا رہے واہ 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 تے لا جواب کری آ رہے ہیں ہن مولا علی نے فرمایا بس ایتھوں تک ہی ہے اس آکھیا نہیں میں اج گل کرنی ہے تسی کرو علی فرمایا ہن جواب سن تے پھر ذرا مینوں جواب دینی ہے اس گل دا اس آکھیا جی دسو نا میں مسئلے دی وضاحت چاہنا مولا علی فرمایا جا کے دے گلے تے چھری پھیر کھال لا سینہ چاک کر او جڑی نکلے تے حلال نہ نکلے تے حرام جدو بے ایمان اے گل سنی نا ہن ایک دوجے دا منہ ویکھن ہونے تے آکھ نہیں سن سکدے بھی کر کے ویکھیا کدی او جڑی نکلدی تے کدی نہیں نکلدی فبہت الذی کفر اللہ اچھا ہن علم دیاں دو چار حدیثاں تسی روایتاں سن لیاں ہن میں تانوں دسوں گا کہ بھئی علم ملیا کیویں سبحان اللہ مولانا عبد الرحمن جامی کشت عشق مصطفیٰ اور دیگر علماء نے بھی لکھیا کہ مولا علی کو پوچھا گیا بھئی یہ جھٹ ہر شے تواڈے سامنے ایک علم کتھوں ملیا
مولا علی فرماندے کہ جس وقت حضور دا وصال ہویا نا آقا کریم نو میں غسل دیتا، غسل دیندیاں حضور علیہ السلام دی اکھ دی پلک دے اتے پانی دا ایک قطرہ سی، میں انہوں صاف کرن دی بجائے لب رکھے او پانی دا قطرہ میں پی لیا، جدوں دا حضور دے جسم نال مس ہونا لا او قطرہ میرے اندر اتریا نا، رب کوئی شے میری نظروں تو چھپا کے رکھی چاہے تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دے، دنیا کی یہ شان ہے خدمت کاروں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ اے میرے نبی دے خانوادے دا مقام و مرتبہ، حضرت بی بی پاک کی عظمت سن چکے، مولا علی دی عظمت دیاں کچھ روایتاں سن چکے، حسنین کریمین دی شان وچ روایتاں سن چکے، ایڈا شانہ والا گھرانہ، اتنی عظمت والا گھرانہ، جیڑا انہاں دے نال لگے او بھی پاک، اے پورا گھرانہ پاک، تائیں تے یزید پلید دی بیعت واسطے میرے امام عالی مقام امام حسین نے انکار کر دیتا، آکھیا گیا حسین یزید بیعت منگدا ہے، میرے امام نے فرمایا کہ یزید پلید، یزید فاسق و فاجر، گناہ کبیرہ دا ارتکاب کرن والا یزید پلید ہے، اے ہاتھ حسین دا ہاتھ جڑا کدی مصطفیٰ چمیا، کدی مرتضیٰ چمیا، کدی زہرا چمیا، اے پاک ہاتھ پلید دے ہاتھ وچ کیویں دے چھڈا۔ میرے امام پاک نے ٹھوک وجہ کے جواب دیتا کہ میں اس گندے دے ہاتھ نہیں دے سکتا، میں اپنے نانا دی امت تے کوئی پلید مسلط نہیں کر سکتا۔ امام پاک ڈٹ گئے، مدینے بھی اے جواب، مکے بھی اے ہو جواب، کربلا وچ پہنچ کے بھی اے ہو جواب، بڑا ستایا گیا، پیغامات دیتے گئے۔ حسین نے آکھیا جو دل چاہے کر لو، آئے ہیں جس کام کو وہ کام نہ بگڑے، جان جاتی ہے چلی جائے مگر اسلام نہ بگڑے۔ میرے امام پاک بالکل اپنا موقف نہ بدلیا، کربلا وچ بھی اوہی موقف، انہاں کیا پھر ویکھو ہونے منانے ہیں، فرمایا کی کرو گے؟ انہاں کیا تواڈا پانی بند کران گے؟ فرمایا کر کے ویکھ لو۔ انہاں کیا تواڈے بچے پیاسے تڑپن گے؟ آپ نے جواب دیتا محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی کے در رہتے ہیں، مرجھایا نہیں کرتے۔ پانی بھی بند کر کے ویکھیا، میرے امام نے کوئی بے صبری دا مظاہرہ نہیں کیتا، ہائے وائے وابیلا نہیں کیتا، صبر دے نال استقامت دے نال مقابلہ کیتا۔ یزیدیاں سمجھیا پانی بند ہوئے گا، اے پہلا سٹیپ سی، 7 محرم 8 محرم 9 محرم پانی بند۔ ہن یزیدیاں ویکھیا اگلا سٹیپ لئیے، ایک ادھا بندہ ماریے، ہو سکتا ہے حسین پھر بیعت دا اقرار کرے، لیکن او جان دے نہیں سن اس حسین نو نانے زبانہ چسا کے بچپن وچ تیاری کروائی، مولا علی نے تیاری کروائی، فاطمہ پاک نے اپنا شیر پلا کے تیاری کروائی، حسین پاک واسطے آقا نے دعاواں کیتیاں، اللہم آت الحسین صبرم و اجرا، اے پاک پروردگار میرے حسین نو صبر بھی دیویں، ایدے کیتے دا اینو اجر بھی دیویں۔ میرے امام پاک نے ڈٹ کے مقابلہ کیتا۔ 9 اور 10 دی درمیانی رات جڑے افراد آپ دے نال آئے 72 نفوس یا زیادہ جتنے بھی سن، آپ نے سب نو بٹھا لیا، فرمایا لوگو تسی جان دے ہو اسی لڑن نہیں آئے، ایتھے لڑائی دا ماحول بن گیا،
میں چاہنا کہ میری وجہ تو اپنے آپ نو مشکل وچ نہ پاؤ اے یزیدی میرے قتل دے در پین مینو مارن تو بعد اے ٹھڈے ہو جان گے لہذا تسی اپنے آپ نو بچاؤ میں تواڈے تو راضی ہاں جاؤ کوئی جانا چاہے واپس چلا جائے میرے امام نے اعلان کر کے پورے مجمع وال نظر دوڑائی کوئی بندہ ہلیا نہیں پھر آپ نے بتی بجھا دیتی چراغ بجھا کے فرمایا اوے اندھیرے وچ نکل جاؤ میں تواڈے تو راضی ہاں پھر تھوڑی دیر تو بعد جدو بتی روشن کی تھی ایک بچہ بھی نہیں سی ہلیا حضرت مسلم بن اوس جا کھلو گئے آکھن لگے اے حسین اسی آئے بھی تیرے نال اسا جانا بھی تیرے نال حضرت عباس علمدار کھلو کے آکھیا رب کدی او ویلا نہ لے آوے اسی حسین نو کربلا بھی کلیاں چھوڑ کے ٹر جائیے انشاءاللہ او وقت کدی نہ آئے اساں تواڈے نال حبیب ابن مظاہر نے میاں کیا ایک واری نہیں 100 واری بتی بجھا کے بعد اساں اتھو ہلنا نہیں میرے نبی دے شہزادے بھی آکھیا ٹھیک ہے پھر میں بھی وعدہ کرنا آج جنہ میرا دامن نہیں چھڑیا کل بروزے قیامت میں حسین ادو تک جنت پیر نہیں رکھاں گا جب تک ساریاں دا بیڑا پار نہ کروا میرے امام پاک آکھیا ٹھیک ہے ساری رات قرآن دی تلاوت ذکر و اذکار 3 دن دے پیاسے سید 3 دن دے پیاسے رفقا بچہ بچہ پیاسا یہ ذہن وچ رکھنا اگر ولیاں دی کرامت ہے نا جے ولی چاہے تے پانی پورا ناساگر لوٹے چ بند کر سکدا ہے تے او ولی کوئی عام ولی نہیں 90 لاکھ دا پیر جے خواجہ معین الدین چشتی اجمیری اس خطے چ جنہیں راجپوتاں نو کلمہ پڑھایا بھٹیاں نو کلمے پڑھائے اے ذہن وچ رکھنا او کوئی عام بندہ نہیں سی شہاب الدین غوری جی دا مرید سی چشتیاں دا بادشاہ عطائے رسول فی الہند جی دی ڈیوٹی مدینے و سرکار لائی کہ جاؤ ہندوستان لوگاں نو بتاں دی پوجا تو چھڑاؤ اللہ دی توحید دا پرچار کرو اور 90 لاکھ دا پیر پتر حسین دا سی حسینی سید پانی بند ہویا مرید نے دسیا جی اوتھے تے پیرا لگ گیا نا ساگر تے فرمایا پانی نو دس حسین دا پتر بلا رہی اتنا جا کے لوٹا رکھ کے کیا حسین پاک دے پتر دا پیغام ہے پانی ہے ادھر آ اسی نہیں آ سکتے تو تے آ سکتے وہ سارا پانی لوٹے دے بیچ ہن سوال پیدا ہویا کہ حسین کیوں نہ منگایا اسماعیل ایڑیاں رگڑیاں تے رب نے چشمہ جاری کر دیتے حضرت مریم نو بے موسم پھل اللہ حسین پاک فرمایا حسین منگی ہی نہیں سبحان اللہ حسین تے استقامت دکھا رہے ہیں اور اے معاملات انہاں تو منفرد سن عطائے رسول فی الہند پانی اس واسطے منگوا لیا کیونکہ او دین پھیلان آئے سن تے حسین دین بچان آئے سن جدو دین پھیلانا ہوئے کرامت دی ضرورت ہوندی جدو دین بچانا ہوئے استقامت دی ضرورت ہوندی اس واسطے اگر حسین چاندے تاریخ آلیاں لکھیا ایک جن آکے آکدہ حسین میں تیرے نانے دا نوکر جن تیرے نانا جان دا امتیاں جے سلیمان دا امتی جن اس گل دا دعویٰ کردہ انا آتی کبھی قبل ان تقوم من مقامک اے سلیمان تسی اپنی جگہ تو کھلو وہ اجے پوری طرح اپنی نشست تو باہر نہیں جاؤ گے او جڑا 2 مہینے دی مسافت تے تخت پہ ہے میں جن تو آڈے اٹھن بیٹھن تو پہلے لے آواں گا جے سلیمان دا امتی جن اتنی طاقت رکھ دا تے جن حسین پاک نو آکھن لگا نبیان دے سردار امتی جن دی کی طاقت ہوئے آپ نے فرمایا کی کر سکنا ہے آکھن لگا میں نو تسی آرڈر کرو میں فرات نو مو ڈالاواں پانی دا رخ تو آڈے خیمے وال موڑا میرے امام نے فرمایا او جنہ اے طاقت کتھو لبیا آکھے تیرے نانے دی غلامی دا صدقہ آپ نے فرمایا پھر ذرا سوچ کہ تو نوکر ہو کے
اتنی طاقت رکھدا ہے، پھر محمد دے پتر دی کتنی طاقت ہوے گی؟ پھر میری طاقت دا اندازہ لا، ایتھے میں کرامت نہیں بلکہ استقامت دکھانا آیا۔ کسی نے کیا خوبا کیا کہ طاقت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رضائی دنیا اتوں پیاسے ٹر گئے، یاروں دین دنی دے سائی دنیا اتوں پیاسے ٹر گئے، یاروں دین دنی دے سائی سیخ دے اتے مکھن جماؤنا ایتا ڈاڈیو کھا کمیں بچڑے دے کے دین بچانا، میرے پیر حسین دا کم بچڑے دے کے دین بچانا، میرے پیر حسین دا کم۔ حسین پاک بے صبری دا مظاہرہ نہیں، سرکار دے میں لب لگے ویکھے نہیں۔ ایک روم دا سفیر کھلوتا ہے، اسا کیا یہ حسین کون ہے جدا سارے؟ انہاں کہا نبی دا نواسا حسین۔ انہاں کہا تواڈے نبی دا نواسا؟ کیا ہاں، نبی وچ تے دے درمیان ایک فاطمہ دا فاصلہ ہے نا، یہ تے نبی دا دوترا نواسا ہے تے ساڈے عیسیٰ علیہ السلام دی سواری دا کھور ایک جگہ تے لگا ہے، اسی تو نشان نہیں مٹن دیتا، او دا بھی حیا کر دیاں، تسی نبی دے نواسے دا بھی حیا نہیں کیتا۔ اتنی گل کیتی یزید آدھا میں تیری سفارت دا لحاظ نہ ہوندا، میں تیرا سر بھی قلم کرا دیندا۔ اس آکھا سفارت دا لحاظ کردا ہے، رسالت دا تنوں کوئی حیا نہیں، کمینہ تنوں حضور علیہ السلام دی نسبت دا کوئی پاس نہیں۔ ایک یہودی تورات پڑھ رہا ہے، جدو سر حسین وچوں نے آواز سنی نا، نال سر حسین تبلیغ بھی کر رہے، حسین پاک دے سر وچوں آواز آئی اسی قرآن واسطے سر کٹا دئیے تے توں اجے بھی تورات پہ پڑھنا ہے۔ اس بار جان کے بے کیا پوچھا سر کدھا ہے؟ جواب ملیا حسین ابن علی دا۔ کیڑا حسین؟ جڑا تواڈے نبی دا نواسا سی؟ انہاں کہ بالکل ہوئی۔ سر حسین وال رخ کر کے او یہودی آکھن لگا حسین گواہ روی، انہاں بے ایمانہ نے تیرے نانے دا کلمہ پڑھ کے تیرا سر کٹ دیتا، تن تو جدا کر دیتا، میں تیرا کٹیا سر ویک کے تیرے نانے دا کلمہ پیا پڑھ دو۔ مسلمان ہو گیا، دارہ اسلامی داخل ہو گیا۔ اور پھر ویکھ لو یزید بے ایمان لانتی کمینہ فاسق فاجر، لوگ آدھن یزید دا کی قصور سی؟ میں کہا واقعہ ہرہ تیرے پیو کرایا سی، واقعہ کربلا تو دور رہندا سی تے گورنر کنے لایا سی عبید اللہ ابن زیاد نو۔ امام مسلم دی شہادت دی خبر پہنچی، امام مسلم تے پہلے شہید ہو گئے سن، امام حسین تے بعد اچ شہید ہوئے، او ذوالحجہ شہید ہو گئے، محرم اچ شہید ہوئے تے اتنا فاصلہ شہادت دے وچ انہوں جدو پتہ لگا انہیں آکھیا سی ہن کسے نو مارنا نہیں، ایک کیویں یزید نو بچان گے؟ حضرت سیدنا فاروق اعظم فرماندے نے میری حکومت ہوئے فرات دے کنارے جانور پیاس نال مر گیا تے جواب میں دینا، تے جیدی حکومت میرے نبی دا پورا خانوادہ ہی پیاس نال کٹ دیتا گیا ہی دا جواب کنے دینا۔ اعلیٰ حضرت دے چھوٹے بھائی مولانا حسن رضا خان فرماندے نے کس شکی کی ہے حکومت، آئے کیا اندھیر ہے، دن دہاڑے لٹ رہا ہے کاروانے اہل بیت، اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، بے ادب گستاخ فرقہ کو سنا دو اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت۔ یزید کی میں بچ سکتا ہے، یاد رکھنا یزید دا نام گالی، یزید دا اگر ذکر بھی ہوندہ ہے ایک بھیانک کردار دی صورت ذکر ہوندہ ہے، لیکن میرے امام علی مقام دا ذکر ثواب سمجھ کے کیتا جا رہا ہے۔ دیکھو نوید صاحب نے اپنے بھائی دے سالے ثواب دی محفل رکھی، میں نے کہا حضور دی آل دا ذکر کرنا ہے، حضور دی شہزادی دا، حضور دے داماد علی دا، حضور دے صحابہ دا ذکر بھی نال کرنا ہے تے نال حضور دے نواسیاں دا بھی ذکر کرنا ہے۔ یہ ذہن وچ رکھنا، تسی یہ معاشرے رہندے بسدے ہو، ماشاءاللہ زمانہ ساز لوگ ہو، اے والی بال میچ ہوندے نا، اوتے کی لکھا فلانا میموریل ٹورنامنٹ، فلانا مر گیا او دی یاد ہے، کرکٹ ٹورنامنٹ فلانا مر گیا او دی یاد ہے، پوچھو بھئی یہ کرکٹ کیوں آدھے جی کرکٹ دا شوقین سی، تے والی بال او دے نا تے کیوں جی والی بال دا شوقین سی،
ظاہر ہے جڑا والی بال دا شوقین مرن تو بعد والی بال دے میچ، کرکٹ دا شوقین سی مرن تو بعد دی یاد وچ کرکٹ میچ، تے حضور دی آل نال پیار کرن والا مر جائے تے مرن تو بعد آل دے نال ہی ذکر ہونا ہے۔ یقینی طور تے دنیا چھوڑ گیا، وقت اس نوجوان نو تھوڑا ملیا، لیکن اج قبر وچ خوش ہو رہا ہونا کہ جس ذکر نال پیار کیتا مرن تو بعد اسالے ثواب وچ بھی کھاتے چو ہی پے رہے۔ تے یہی خاندان اگے میں عرض کر چکے ہیں، نبی علیہ السلام نے فرمایا جڑا انہاں نال پیار کرے گا وہ بھی جنتی، وہ بھی جنتی۔ اور پھر جنہ دی شان ہونی قیامت والے دن منادی ندا کرے گا یا اہل الجمع، او اہل معاشر، نکسوا رؤوسکم، سر جھکا لو، وغضوا ابصارکم، اکھاں بند کر لو۔ کی ہون لگا؟ حتی تمر فاطمہ بنت محمد علی الصراط، نبی دی شہزادی فاطمہ پل صراط تو گزرن والی۔ اے شان ہونی اس گھرانے دی جنہاں نو قیامت والے دن بھی پروٹوکول دیتا جانا ہے، تے پھر انہاں دی چلنی بھی تے انہاں دی ہے نا اس دن۔ یہ ذہن وچ رکھنا۔ اسی اج یزید دا وجود، یزید دا نام گالی بن گیا، یزید دے کتیاں دا نام گالی بن گیا۔ اج تک کسی نام رکھیا خولی، کسی نام رکھیا شمر؟ نہیں رکھیا۔ وجہ کی ہے؟ کیونکہ بھیانک کردار سن، برے لوگ سن، کیونکہ جدا نام جدے نام دی وجہ تو رکھیا جا اس نام دے اثرات ہوندے۔ یہ ذہن وچ رکھنا، نام دے اثرات ہوندے علماء فرماندے۔ اور انج اثرات میرے آقا کریم دا نام نامی اسم گرامی دے بارے تو علماء فرماندے جس دسترخوان تے محمد یا احمد نام دا بندہ بیٹھا ہوئے وہ دسترخوان وچ برکت ہوندی۔ تے قیامت والے دن منادی ندا کرے گا کہ جنہ جنہ حضور نے فرمایا میری محبت وچ اولاد دا نام محمد یا احمد رکھیا گا، رب فرمائے گا وہ پیو بھی جنت ٹر جائے، وہ پتر بھی جنت ٹر جائے۔ آج رکھن نہ یزید نہ کیوں نہیں رکھ دے؟ صرف وکالت کر دے۔ ایک مولوی لاہور وچ بیٹھ کے روزانہ یزید دی وکالت کر رہے ہیں، روزانہ یزید دی وکالت کر رہا ہے، جی یزید دا قصور کو نہیں۔ میں آقا تیرے پیو دا قصور ہے۔ اور میں ایک جگہ تے قاری صاحب تقریر کر رہا ہے، میں کہ یزید دا قصور نہیں تے کدا قصور ہے؟ وہ ساؤنڈ والا بیٹھا سی، اس آکھیا جڑا آدا نا یزید بے قصور ہے، اودی ماں دا قصور ہے۔ میں کہ گل تو بالکل ٹھیک کیتی پر بندہ سمجھے تے ذہن وچ رکھنا۔ او یزید دیاں تعریفاں کر کے یزیدی نہیں بندا۔ آنا حسینیاں دا تو کیویں مقابلہ کر سکدا؟ اسی تے چوکاں وچ بیٹھ کے آکھ رہے ہیں، اسی تے چوراہے وچ کھڑک ٹھوک وجا کے آکھ رہے ہیں کی کہ یہ دل بھی حسینی ہے۔ اچھا جڑا حسینی ہے وہ میرے نال رلے، باقی بے شک چپ رہن۔ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی۔ میں ان آواز سننی ہے تو میں چپ کروں گا، میں ویکھاں گا کیڑا کیڑا پڑھ رہے ہیں۔ یہ دل بھی حسینی، یہ جان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی، اور گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نواسے کو، کیا خوب کے نبیوں کا سلطان بھی حسینی، کیا خوب کے نبیوں کا سلطان بھی حسینی ہے، جبریل جھلاتے ہیں حسنین کے جھولے کو، یوں لگتا ہے آقا کا درباں بھی حسینی ہے، درباں بھی۔ آخری شعر پھر تقریر ختم۔ نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے، نسلوں سے غلامی کا، مینوں تے نسل در نسل اس دردی غلامی دا شرف حاصل ہے۔ جنوں جنوں ہے ذرا عملی ثبوت دے وے، نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے، میرا باپ حسینی ہے، میرا باپ حسینی
ہے میری ماں بھی حسینی ہے میری ماں بھی حسینی اے خدا جسے اوجے کمال دیتا ہے اسے زہرا کی چوکھٹ پہ ڈال دیتا ہے پرکھ نہ ہو اگر کسی کو تو یا حسین کہو یہ وہ نام ہے جو شجرے کھنگال دیتا یہ دل بھی حسینی ہے یہ جان بھی ہے الحمد کے اپنا تو ایمان بھی الحمد کے اپنا تو ایمان بھی حسین نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی رہی وہ جفا رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اللہ کریم توڑی میری حاضری قبول فرمائے مرحوم دے درجات بلند فرمائے لوائقین نو صبر عطا فرمائے وآخر الدعوائیہ ان الحمدللہ رب العالمین ایک شیر سلام دا پھر